جنتی دلارے نے اے نبی پاک دے پیارے نے حسن حسین ساڈیاں اکھیاں دے تارے نے انشاءاللہ کہہ دے اللہ سانو جناب حسن حسین دی محبت نصیب کر دے اے جنتی دلارے نے اے تے نبی جی دے پیارے نے حسن حسین تے ہن ساڈیاں اکھیاں دے تارے نے انہاں دوواں دا نام سونے آقا نے آپ رکھے آپ انہاں دا نام سی حارث کی نام سی تے سرکار نے پوچھیا سونا بیٹا اللہ نے طاقت نام کی رکھے کہتے حارث پہلا بیٹا ہے نا آپ نے کہا نہیں انہاں دا نام حسن ہے پھر جدو حضرت حسین دی باری آئی پھر پوچھیا گھر والے نو نام کی رکھے کہتے حارث فرمایا تے انہاں مانا جنگ ہے یہ نام نہ رکھو ان دا نام ہن ہوئے گا حسین ان دوواں دا نام سونے آقا نے آپ رکھے آپ نبی جی دے دوواں نو کندھے اتے آپ چکے آپ اے بھی بات حق ہے اینو یاد رکھ لے ان دوواں دا بابا سونا ذوالفقار ہے ایتھے جنتی دلارے نے ایتھے جنتی دلارے نے ایتھے نبی جی دے پیارے نے حسن حسین تے ساڈیاں اکھیاں دے تارے نے اللہ اکبر اللہ غور کرنا پیار نال سچی گل میں کرنا ڈر کوئی مینوں لگدا نہیں سچی گل میں کرنا ڈر کوئی نہیں لگدا منکر علی دا او تے میرا کچھ نہیں لگدا ہم علی کو بھی ماننے والے ہم عثمان کو بھی ماننے والے ہم ابو بکر و صدیق کو بھی ماننے والے علی میرا پیر ہے بڑا علی میرا پیر ہے بڑا باضمیر ہے ہر جہاں تے علی سونے ہر جہاں تے علی سونا رب سچے نو پکارے ایتھے جنتی دلارے نے نبی جی دے بڑے پیارے نے حسن و حسین ساڈیاں اکھیاں دے تارے نے اللہ سانو حسن و حسین دی سچی محبت نصیب فرمائے انہوں دا پیار نصیب کرے واقعہ کربلا ایک الگ موضوع ہے میں اس تفصیل سے نہیں جانا چاہتا لیکن ایڈا لوگ کمپرومائز کرتے ہیں نا جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ اور مقابلے چ یزید دے نال اے مقابلہ بندہ ہی نہیں اے کوئی مقابلہ نہیں ایک آسمان ہے ایک زمین ہے ایک فرش پر ایک عرش پر اور انہوں نے کی مقابلہ ہے کوئی مقابلہ نہیں حضرت حسین رضی اللہ تعالی عنہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ وہ عظیم انسان نے جن نال محبت کرنا عین ایمان ہے جن نال پیار کرنا عین ایمان ہے اور جڑا بندہ انہاں دے نال ذرا بھر بھی تھوڑی جی بھی کسی قسم دی کوئی غصہ رکھ دے یا کسی قسم دا کوئی بغض رکھ دے اللہ جانتا ہے اسے انہوں مسلمان نہیں سمجھتے وہ مسلمان ہی نہیں جناب حسن و حسین رضی اللہ عنہما میرے نبی دے اکھاں دے تارے میرے نبی دے گلشن نبوت دے چمکتے پھول نے اور جنتی نوجوانہ دے سردار نے اور اللہ دے فضل نال ساڈیاں اکھاں دے تارے نے اور انشاءاللہ انہاں دی محبت اندر انہاں دی عقیدت اندر انہاں دے پیار اندر ساڈیاں زباناں اج بھی چل رہی نے انہاں دی تعریف اندر اور انشاءاللہ زندگی دے آخری دم تک نبی دے یاراں صحابہ دی اہل بیت دی اور نبی دے نواسیاں دی تعریف انشاءاللہ کرتے رہو